اور واقعی میرے لیے تھوڑا سا مشکل ہے، اور وہ ہے وطن کے رنگ ذہنی آزمائش کے سنگ۔ اور یہ جو سیگمنٹ ہے اس میں کرنا کیا ہے، ہم روزانہ ہمارے وطن کی ایک زبان کو سلیکٹ کریں گے، اور اس زبان میں انشاءاللہ کچھ مدنی پھول، سنتیں اور آداب پیش کروں گا۔ اور آج باری ہے ہمارے وطن کی بڑی پیاری زبان پنجابی زبان کی، تو انشاءاللہ پنجابی وچ میں کچھ دساں گا تانوں، تو غلطیاں ہو تو معاف کر دینا۔ تو شروع کرتے ہیں انشاءاللہ۔ ہمارے اسلام بھائی نے مجھے لکھ کر دیا ہے، تو انشاءاللہ ہمارے پنجابی اسلام بھائی دنیا بھر میں جہاں کہیں ہیں زیادہ توجہ کیجئے گا۔ پیارے پیارے اسلامی پائیوں تے مدنی چینل ویکھن والے ہو، اج اسی بسم اللہ شریف دیاں فضیلتاں جانن دی کوشش کران گے۔ ایک گل میں تانوں پہلے دس دیاں کہ ہلے میں پنجابی سکھ رہا، بولن وچ جے کوئی لفظ غلط ہو جاوے تے مینوں معاف کر دیو۔ بندہ پلن ہار ہے، پل بھی سکدا ہے۔ بسم اللہ دیاں بڑیاں فضیلتاں نے۔ ساڈے سونے نبی صلی اللہ تعالی علیہ وسلم فرماندے نے، جڑا بسم اللہ الرحمن الرحیم پڑھے گا، اللہ پاک ہر حرف دے بدلے او دے عملاں وچ، نامہ اعمال وچ 4000 نیکیاں لکھے گا، 4000 گناہ بخش دے گا، تے 4000 درجے اچے کرے گا۔ سبحان اللہ۔ جڑا بندہ کسی جانور تے بہن لگیا، بسم اللہ تے الحمدللہ پڑھ لے گا، اس جانور دے ہر قدم دے اس بہن والے دے حق وچ ایک نیکی لکھی جاوے گی۔ بیڑی یعنی کشتی وچ نیکیاں ہی نیکیاں۔ سبحان اللہ۔ جڑا بندہ بیڑی یعنی کشتی وچ بہندیاں بسم اللہ تے الحمدللہ پڑھ لوے، جدوں تک او بندہ بیڑی وچ روے گا، او دے لئی نیکیاں لکھیاں جاندیاں رہنگیاں انشاءاللہ۔ بسم اللہ لکھن دی فضیلت، ساڈے سونے آقا صلی اللہ علیہ وسلم فرماندے نے، جنہیں اللہ پاک دی تعظیم لئی ودیا کر کے سونا جیا بسم اللہ الرحمن الرحیم لکھیا، اللہ پاک اونوں بخش دے گا۔ جے کوئی سون لگیا بسم اللہ الرحمن الرحیم 21 واری پہلے تے بعد وچ ایک واری درود شریف پڑھ لے، تو اس رات شیطان، چوری، اچانک موت تے ساریاں مصیبتاں تے بلاواں تو بچیا رہے گا۔ نمبر 6، کر دا بوا ٹون لگیا، یاد نال بسم اللہ الرحمن الرحیم پڑھ لیا کرو، انشاءاللہ شیطان تے منہ زور سرکش جن کار وچ نہیں آ سکدے۔ پیارے اسلامی پائیوں، بسم اللہ پڑھ دے جاؤ، کھاندے ہاں تے کھواندے ہاں، پیندے ہاں تے پلاندے ہاں، رکھدے ہاں تے چکدے ہاں، توندے ہاں تے پکاندے ہاں، پڑھدے ہاں تے پڑھاندے ہاں، چلدے ہاں تے چلاندے ہاں، اٹھدے ہاں تے اٹھاندے ہاں، بیندے ہاں تے بٹھاندے ہاں، بتی بالن لگیاں، پکھا چلاؤن لگیاں، روٹی کھان واسطے کپڑا یعنی دسترخوان وچھاؤندے ہاں، بسترا لپیٹدے ہاں تے وچھاؤندے ہاں، دکان کھولدے ہاں، جندرا لاؤندے ہاں، تیل لاؤندے ہاں، عطر لاؤندے ہاں، بیان کردے ہاں، ناچ سناؤندے ہاں، جتی پاؤن لگے ہاں، امامہ بندے ہاں، بوا کھولن تے ٹون لگے ہاں، ایتھوں تک کہ ساریاں ای جائز کما تو پہلا بسم اللہ الرحمن الرحیم پڑھن دی عادت بنا کے تے ایدیاں برکتاں لٹنا ساڑی خوش بختی ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ امید ہے کچھ صحیح جا رہا ہوں میں میرا تو اینج لگ ہے تو انو بڑی چنگی پنجابی آندی ہے۔ ہاں، ساری پنجابی لکھی ہوئی ہے اس لیے آندی ہے۔ اللہ پاک سانو سارے آنو بسم اللہ دیاں برکتاں لٹن دی توفیق دوے، آمین۔ سبحان اللہ۔ اب پنجابی وچ سوال ہے، تو انو جواب بھی پنجابی وچ دینا ہے۔ کون کون جواب دے گا؟ کی گل ہے؟ چلے جناب، تسی تیار ہو جاؤ۔ ایتھے سارے ہی تیار ہیں جی، سارے ہی تیار نے؟ ہاں جی۔ ہن دیکھنا جواب بھی صحیح دیندے نے کہ قافلے وچ جاندے نے۔ چلے جناب، کوئی اس طرح دے 4 جائز کم دسو جہدے تو پہلا بسم اللہ پڑھنا چاہی دیئے۔ انہاں نوں تحفہ کی دینا ہے؟ ساڑھے نال پنجابی دی کوئی سوغات تو ہے نہیں، تسی مدینے دی سوغات دے دو انشاءاللہ۔ چلے جناب۔ مدنی قافلہ بھی پنجاب وچ ہوگا؟ ہاں، مدنی قافلہ۔ اچھا ہاں، آج ایک اور انعام بھی میں نے اناؤنس کرنا ہے انشاءاللہ، اور وہ یہ ہے کہ ان 6 اسلامی بھائیوں میں سے جس اسلامی بھائی نے سب سے زیادہ مدنی قافلوں میں سفر کیا ہوگا آج اس کو بھی تحفہ دیں گے انشاءاللہ۔ تو تیار ہو جائیں، اب آپ 6 کی کارکردگی بتائیے گا، اور ان 6 میں سے جس کے پاس سب سے بڑی تنظیمی ذمہ داری ہوگی اس کو بھی ہم ایک تحفہ دے کے بھیجیں گے انشاءاللہ۔ چلیں جناب، تو جواب دیجئے، کوئی اس طرح دے 4 جائز کم دسو جدے تو پہلا بسم اللہ پڑھنی چاہی دیئے۔ چلے ہاں جناب۔ جی، کیڑا بندہ جواب دے سی؟
बापू भी जो है ना वो पंजाबी और सराइकी मिला देंगे। चलें भाई। हाँ जी ਤੁਸੀਂ मोहम्मद ताहिर सईद रहीम यार खान तो रहीम यार खान तो आए तो हाँ ਤੁਹਾਡੀ जी। ਜ਼ਬਾਨ तो ਸਰਾਈਕੀ ਹੈ। हाँ जी पंजाबी भी ਅਸੀਂ ਬੋਲਦੇ ਹਾਂ ਉੱਥੇ ਤੁਸੀਂ ਬੋਲਦੇ ਆ ਚਲੇ ਜਨਾਬ जी। ਤੁਸੀਂ ਜਵਾਬ ਦਿਵੋ। ਚਾਹ ਪੀਣ ਲੱਗੇ ਆ ਹਾਂ ਡੰਗਰ ਤੇ ਬਹਿਣ ਲੱਗੇ ਆ ਡੰਗਰ ਤੇ ਬਹਿਣ ਲੱਗਿਆ। ਹਾਂ ਜੀ ਤੁਸੀਂ ਜਾਨਵਰ ਕਿਹਾ ਨਾ ਤੇ ਮੈਂ ਉਹਨੂੰ ਡੰਗਰ ਕਿਹਾ ਅੱਛਾ ਤਾਂ ਡੰਗਰ ਪੰਜਾਬੀ ਕਿਹਾ ਭਾਈ ਚਲੋ ਠੀਕ ਹੈ ਜਨਾਬ ਇਹ भी ठीक है। हाँ जी दुकान बंद करने लगे हैं जंदरा लाने लगे हैं हाँ जंदरा किसको कहते हैं? जंदरा ताले नु जी। हाँ ये मैंने भी आज पहली बार सीखा जंदरा जो है वो ताले को कहते हैं। चले जनाब जी चार चीज़ां ने मैं दसते तो ਤੁਹਾਨੂੰ उससे पहले की करना है? बिस्मिल्लाह पढ़नी है ना बिस्मिल्लाह जी, पढ़नी है हाँ जी। इंशाल्लाह हर कम जायज कम दे पहले पढ़ेंगे बिस्मिल्लाह इंशाल्लाह पढ़ें। माशाल्लाह तोहफा दे दे भाई माशाल्लाह हमें आप हमें कोई 3 दिन का मदनी काफिला भी दे दें इंशाल्लाह है कोई जल्दी तारीख भी बापू ले लें इनसे इंशाल्लाह। चले जनाब आज एक शेर भी मुझे कहा गया है कि पंजाबी विच सुना दें तो चले जनाब इंशाल्लाह कोशिश करते हैं। नात ख्वाह मेरा ज़रा साथ देंगे और बड़ा ही प्यारा कलाम है पीर मेहर अली शाह साहब का इंशाल्लाह। अज सिक मित्रा दी वधेरी क्यों दिलड़ी उदास घनेरी अज सिक मित्रा दी वधेरी क्यों दिलड़ी उदास घनेरी लो लो विच शौक चंगेरी अज नैना लाया क्यों झड़िया सुबहान अल्लाह सुबहान अल्लाह सुबहान अल्लाह सुबहान सब मिलकर सुबहान अल्लाह सुबहान अल्लाह सुबहान अल्लाह सुबहान अल्लाह इस सूरत नू मैं जाना खा ते जाने जहाना खा इस खाते जाने जहाना खा सच आखा ते रब दी मैं शाना खा जिस शान तो शाना सब बनिया सुबहान अल्लाह सुबहान अल्लाह सुबहान अल्लाह सुबहान अल्लाह सुबहान अल्लाह सुबहान अल्लाह सुबहान माशाअल्लाह उम्मीद है ਤੁਹਾਨੂੰ ਸਾਡਾ सेगमेंट पसंद आया होगा गलतियां मैनू माफ़ कर देना और इंशाल्लाह कल हम सराइकी ज़बान में इंशाल्लाह मदनी फूल पेश करेंगे तैयारी करूंगा इंशाल्लाह और अल्लाह ने चाहा कोशिश करेंगे कि उसको बेहतर अंदाज में करें। रोज़ाना हम ज़बान को इंशाल्लाह चेंज करेंगे और उम्मीद है कि आप इसको पसंद करेंगे। आपकी फीडबैक का मुझे इंतज़ार रहेगा। चलते हैं एक न्यू सेगमेंट है और उसका नाम है तहरीर कीजिए।